پوری وحصل ما فی الصدور صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت۔ دعا ہے اللہ وحدہ لا شریک امام حسن علیہ السلام دی ذات مقدس دے صدقے نال تمام خواتین و حضرات دیاں دلی دعاواں قبول اور منظور فرمائے۔ شاہ صاحب دے بیٹے دا ایکسیڈنٹ ہو چکا ہے، اللہ تعالیٰ نے مہربانی فرمائی ہے، بچ گئے ہیں۔ اللہ تعالیٰ اس گھر تے ہمیشہ خیر و برکت نازل فرمائے، آفات و بلیات تو محفوظ فرمائے۔ دعاواں دی قبولیت واسطے ایک مرتبہ صلوات سارے حضرات پر صلی اللہ محمد میرے محترم سامعین، سورہ مبارکہ العادیات دیاں دو آیتاں میں جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ پاک انسان نے مخاطب ہو کے ارشاد فرما رہے ہیں، افلا یعلمون، کیا یہ انسان جانتا نہیں ہے، کیا یہ انسان کے علم میں نہیں ہے، کیا اذا بُعثر ما فی القبور، جب ہم قبروں سے جو کچھ قبروں میں ہے وہ باہر نکال لیں گے، قبروں کے اندر جو کچھ ہے ہم نکال لیں گے۔ اور پھر خالق کائنات نے اگلی گل فرمائی کہ قبراں وچوں، اس قبر تو مراد علماء نے صرف قبر نہیں لئی جڑی قبر ہے، کیونکہ کچھ لوگ ایسے نے جنہیں قبر بناندے ہی نہیں ہو، جلا دیندے نے، ساڑ دیندے نے، تو سا جا کے بہا ہوندے نے، ان کی قبر بنتی نہیں۔ یہ مطلب یہ نہیں کوئی حساب کتاب نہیں دیں گے، جتھے بھی کوئی ہے سمندر چے، دریا چے، پہاڑ چے، جانور کھا گیا وہ پیٹ چے، مچھی کھا گئی وہ پیٹ چے، شیر کھا گیا وہ پیٹ چے، جتھے بھی کوئی ذرہ برابر بھی ہے نا، اللہ فرماتا ہے وہ اس کی قبر ہے، ہم نکال لیں گے۔ جہاں بھی کوئی ہے ہم اس کو اس کی قبروں سے باہر نکال لیں گے۔ اور پھر خالق نے فرمایا وَحُصِّلَ مَا فِي الصُّدُورِ، حصیلہ تو حصول ہے جی، حاصل کرنا، وَحُصِّلَ مَا فِي الصُّدُورِ، قبروں سے ہم بندے نکالیں گے، قبروں سے ہم بندے نکالیں گے۔ اے پتہ کرو پر بچیاں دے یعلم، اللہ فرماتے ہیں اذا بُعثر ما فی القبور، قبروں سے ہم بندوں کو نکالیں گے، وَحُصِّلَ مَا فِي الصُّدُورِ، اور ان کے سینوں سے ان کا نظریہ نکال لیں گے۔ قبروں سے بندے نکالے جائیں گے، بندوں سے ان کے نظریات نکالے جائیں گے۔ یہ تو مطلب ہے حساب بندے دا نہیں ہونا، بندے دے نظریے دا۔ اللہ فرماتا ہے ہم قبروں سے بندوں کو نکالیں گے اور بندوں سے ان کے نظریے نکالیں گے۔ یہ جتنے بندے دنیا تو پھر رہے ہیں کسی نہ کسی نظریے نال زندہ نے، اس نظریے دا حساب ہوئے گا۔ ایڑے مذاہب اساں بنائے نے، مذہباں دے بھی نظریے نے، ہر مذہب دا اپنا ایک نظریہ ہے، اس نظریے دا حساب کتاب ہوئے گا۔ ایک کمال ہے کہ بندے دا حساب نہیں ہوئے گا، بندے دے نظریے دا حساب ہوئے گا۔ قبراں چوں بندہ نکلے گا تو کم بندے وچوں او دے سینے وچوں اللہ فرماتا ہے حُصِّلَ مَا فِي الصُّدُورِ، اس کے سینے میں سے جو کچھ ہے ہم نکال لیں گے۔ سینے وچوں کو حلالی کڑے جی اللہ نہیں کڈنی، اللہ او دا نظریہ کڈنا، جو کچھ دے سینے وچ ہے او دا نظریہ کڈنا ہے، اس نظریے دا خالق فرماتا ہے اسی حساب کریں گے۔ میرے محترم سامعین، مسجد چ بندہ جاندا ہے کسی نظریے دے تحت، مجلس چ آوندا ہے کسی نظریے دے تحت، اوڑا نظریہ ہے نا او دا حساب کتاب ہونا ہے۔ مجلس سارے بندے آوندے نے، مسجد چ بڑے بندے جاندے نے، کس نیت نال جاندے نے، کیوں جاندے نے؟ بندیاں نو پتہ ہے کہ نماز پڑھن جا رہے ہیں، ایتھے بندے نو پتہ ہے کہ مجلس سنن آ رہے ہیں۔ نظریے دا کسے نو پتہ، نظریے تو صرف اللہ واقف ہے کہ بندہ کس نظریے۔ الحمدللہ بندے سارے مجلس واسطے آئے ہیں، امام حسین علیہ السلام دا، امام حسن علیہ السلام دا ذکر سن، کوئی شک نہیں، اپنی دعاواں واسطے بندے آئے ہیں، یعنی بہرحال کوئی نہ کوئی نظریہ بندے دا ہے۔ جڑا مسجد جاندا ہے بندیاں نو تو پتہ لگدا ہے کہ نماز پڑھن جا رہے ہیں، اگر جاندا ہو کسی دی نویں جُتی پا جاندا ہے تو وہ نظریے دا اللہ نو پتہ ہے نا کہ گھروں کس نظریے نال آیا ہے، اوڑا نظریہ نا او دا حساب ہوئے گا۔ چے جائے کہ بندے دا نماز اے دا مطلب ہے محراب بھی پال ہوئے تے پھر اللہ تے نظریے تو واقف ہے نا، اللہ نظریے نو جاندا ہے۔ اللہ محراب وغیرہ، پگڑیاں وغیرہ، سبز پگڑیاں، چٹیاں پگڑیاں، کالیاں پگڑیاں، ابا اور ویسکوٹاں اور اچکنا، یہ سارے کچھ نو اللہ ککھ بھی نہیں سمجھدا۔ اللہ فرماندا ہے اساں تینوں قبر چوں کڈنا تے قبر چوں تیرا نظریہ کڈنا۔ میرے محترم سامعین، میں اس واسطے گل کیتی ہے کہ اسی تے بہت چھوٹے لوگ ہاں جنہاں لوگاں پیغمبر اعظم دی بارگاہ چا کے کلمہ پڑھے ہے، وہ کلمہ پڑھن والیاں دا بھی نظریہ ایک نہیں سی۔ جنہاں لوگاں کلمہ پڑھے ہے، یعنی کلمہ پڑھن والا تو سرکار دی بارگاہ چ کلمہ پہ پڑھدا، ہن انہاں دا نظریہ ایک نہیں۔ قرآن دسدا ہے نظریہ ایک نہیں، میں تانوں پتہ ہے زیادہ قرآن پڑھنا
تاریخ تے کمی بیشی بھی ہو سکتی ہے، تاریخ تے ہر بندے اپنے نظریے دے مطابق لکھی، تاریخ ہر بندے اپنے نظریے دے مطابق لکھی۔ عمران خان دا جلسہ ہوئے تے پی ٹی آئی والے آندے نے 10 لاکھ بندہ سی تے نون لیگ آندے نے 3000 بندہ۔ نون لیگ دا جلسہ ہوئے وہ آندے نے ساڈا 5 لاکھ بندہ سی، وہ آندے نے 2-2.5 ہزار بندہ ہے سی۔ یہ مطلب ہے ہر بندے دا اپنا ایک مورخ ہے جڑا اتنے پہنچیا ہوتا ہے، ہر بندے دا اپنا ایک رائٹر ہے جڑا اتنے پہنچیا ہوتا ہے، وہ اپنے نظریے نال حساب لاندہ ہے، اپنے نظریے نال۔ ایک نو لکھ نظر آتے ہیں، ایک نو 1000 نظر آتے ہیں، ایویں ہی کئیاں نو علیہ السلام نظر آتے ہیں، کئیاں رضی اللہ نظر آتے ہیں۔ جی نظریہ نا، نظریہ جی شکریہ اللہ۔ زندہ بے شک اللہم صلی علی محمد۔ میرے محترم سامعین، نظریہ ایتھے بندے تے اسی بہت چھوٹے لوگ ہاں، اسی بہت کمزور لوگ ہاں، جڑے لوگ نبی کو آ کے کلمہ پڑھتے ہیں، آخر پیغمبر دی بارگاہ چاہتے ہیں، تو پھر کلمہ پڑھن دا مطلب ہے بھی وہ اللہ دی توحید نو بھی من گئے ہیں، نبی دی رسالت نو بھی من گئے ہیں، قرآن نو آخری کتاب بھی من گئے ہیں، قیامت تے بھی انہوں دا ایمان ہے۔ یہی مسلمان ہے نا جی، وہ دا اللہ تے ایمان آ گیا ہے، وہ دا پیغمبر تے ایمان آ گیا ہے، وہ دا قرآن تے ایمان آ گیا ہے، وہ دا آخرت تے ایمان آ گیا ہے، وہ دا اچھائی برائی دا انہوں تمیز ہو گئی ہے، تو بندہ مسلمان ہو گیا۔ یہ دا مطلب بت نو چھڈ کے، کفر نو چھڈ کے بندہ اسلام میں چاہے تو وہ دا نظریہ پھر اللہ جانتا ہے کہ کس نظریے دے تحت ہے۔ بہت شکریہ، اسی تو نہیں جان دے۔ مثلا کچھ نظریات اللہ نے قرآن چ بیان کیتے ہیں، وہ میں جناب دے سامنے پہلے پڑھنا، پھر میں آخر تے کل کروں گا کہ امام حسن دے متعلق ساڈا کی نظریہ ہونا چاہیے۔ بہت شکریہ قبلہ۔ اچھا جی، نظریات تو اسی واقف نہیں، سانو پتہ ہے جڑا نبی دی بارگاہ چاہ کے کلمہ پڑھ گیا وہ کمال ہے، کمال ہے، لیکن اللہ پاک نے کچھ نظریات واضح کیتے ہیں۔ یہ سورہ مبارکہ الحجرات دی ایک آیت مجیدہ میں سب تو پہلے پڑھ رہے ہیں۔ سورہ مبارکہ الحجرات دی آیت نمبر 17 جی۔ خالق کائنات نے انہوں نے اندر دا نظریہ اے قرآن چ اشتہار کٹ کے چھاپ دیتا ہے۔ بندیاں دا نظریہ ایتھے وے، اللہ او دا اشتہار کڈے ہے۔ یہ دا مطلب ساڑھے تک پہنچایا تو کسی مقصد واسطے ہی، ویسے اللہ نو پتہ لگ گیا سی تو اللہ اپنے کول رکھدا۔ بڑیاں جیاں گلاں اپنا اللہ اپنے کول رکھدا ہے، بڑیاں جیاں جنہیں بیٹھے ہو سنے میرے پاویں میں کھلوتا ہوں، ساڑیاں بڑیاں جیاں گلاں نے جڑیاں اللہ اپنے کول ہی رکھے۔ ہاں بہت شکریہ۔ جدو بندے اندروں کنڈی ماری ہوندی ہے وہ اندر ہی ہوندا جے۔ مولا تانوں جزائے خیر دے وے۔ بابا جی جدو ڈکیتی کا میرا خیال ہے بہت اچھا، یعنی تسی اے جڑا ڈکیتی کر کے بندے اندر بہ کے پیسے گندے نے کنڈی مار کے، اللہ کتنے ہوندا؟ اندر ہی۔ بڑے جے بندیاں دیاں بڑیاں جیاں گلاں صرف اللہ اپنے کول رکھے۔ خدا دی مینوں قسم ہے، تانوں ایک گل دساں، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ ایک اللہ ولی ہے، ایک دا رسول ولی ہے، ایک میرا مولا علی جڑا حالت رکوع زکات دینے والا ولی ہے۔ تانوں ایک گل دساں، ولی ہوندا ہی ہوے جہاں ایڈا حوصلہ ہوئے کہ بندیاں دے سارے عیب ویکھ کے بھی چپ کر، سارے عیب ویکھ۔ شکریہ کہ اے ولیاں دا حوصلہ ہوندا ہے، عام آدمی دا حوصلہ ہی نہیں۔ یعنی تسی اندازہ لاؤ کہ اللہ انہاں لوگاں دیاں گلاں اپنے کول ہی رکھیاں نے۔ چاچے دیاں گلاں پتیجے نہیں دسدا، پتیجے دیاں چاچے نہیں دسدا، ماموں دیاں پنیویں نہیں دسدا، پنیویں دیاں ماموں نوں نہیں دسدا، پیو دیاں گلاں پتر نوں نہیں دسدا، تے پتر دیاں گلاں پیو نوں نہیں دسدا۔ جی اللہ دسن تے آوے پتر بھی بےزت ہو جائے، پیو بھی بےزت۔ مولا تانوں جزا دے دے۔ پتر بھی ساریاں چھپا کے رکھیاں نے باپ کولوں، تے باپ ساریاں چھپا کے رکھیاں نے پتر کولوں۔ میرے عزیزو، اللہ جڑا انہیں پردے رکھدا ہے، پوری دنیا نو با عزت اس رکھے ہے، بندے اپنی وجہ تو با عزت نہیں یار، بندے اپنی وجہ تو با عزت نہیں۔ ہر بندہ ساریاں گلاں اپنیاں جاندا ہے کہ میں 9 سال دا کتے ساں، 10 سال دا کتے ساں، 12 سال دا کتے ساں، 20 سال دے نے کی کیتا، 21 سال دے نے کی کیتا، راتاں کتھے گزاریاں، دن کتھے گزارے۔ ایک ایک گل دا جو بندے نو چیتا ہے تے پتہ ہے، یہ بھی انہوں پتہ ہے بھی اللہ جاندا تے یا میں جاننا۔
اساں تے چھپائیاں نے اپنی بستی دی وجہ تو، او چھپائیاں نے کریمی دی وجہ۔ ہاں مولا تو ہمیں جزا دے وے۔ اللہ پاک انہیں پردے رکھتا ہے، تے جے کسے دا پردہ چاک پیا کرتا ہے تے دا مطلب ہے کوئی بچ ہدایت دی گل۔ اے اللہ نے وہ بندے دسے نے جڑے کچھ ایسے ہیں سن، پتہ نہیں مینوں کون نے، مطلب مینوں نہ پوچھو، پتہ مینوں بھی کوئی نہیں، لیکن اللہ نشان دے کیتی ہے کہ کچھ بندیاں دے نظریات انج دے ہے سن۔ پڑھیا انہاں کلمہ تے مصطفیٰ کو آ کے مسلمان ہوئے نے، بت بھی چھڈے نے، کفر بھی چھڈیا ہے، شرک بھی چھڈیا ہے، تے نبی کو آ کے کلمہ پڑھیا ہے اشہدو انہ کا، میں تھوڑی گواہی دینا کہ تسی اللہ دے رسول ہو، تو میں گواہی دینا وحدہ لا شریک ہے، تو میں گواہی دینا کہ قیامت آئے گی تو حساب کتاب ہوئے گا۔ تو اللہ کی فرما رہے ہیں، اللہ فرما رہے ہیں یمنون علیک ان اسلموا، وہ بندے ایسے ہیں کہ تیرے اوپر احسان جتاتے ہیں کہ ہم مسلمان ہو گئے۔ تو سب توجہ فرمائیے، اللہ فرماتا یمنون علیکا، تیرے اوپر احسان جتاتے ہیں، آ کے تیرے اوپر احسان رکھتے ہیں۔ کیا احسان رکھتے ہیں؟ کہ ان اسلموا، کہ ہم مسلمان ہو گئے ہیں، تیرے تے ساڈا احسان ہے، شکر کرو، یعنی کہ اسی مسلمان ہو گئے ہیں۔ نبی تے آ کے احسان پہ رکھ دینے کہ ساڈا تیرے تے احسان ہے کہ اساں اسلام قبول کر لیا، ساڈا تیرے تے احسان ہے کہ اساں اسلام قبول کر لیا۔ انج ہی سمجھو جویں کوئی طالب علم سٹوڈنٹ اپنے ٹیچر نو آکھے سر جی شکر کرو اسی داخل ہو گئے ہیں، ورنہ تساں ماسٹر ہی نہیں سی ہونا۔ احسان ہی پہ کردا نا کہ اسی یہ داخل نہ ہوندے تو اساں ٹیچر ہی نہیں سی ہونا۔ میرا خیال ہے وہ بھی ٹھیک نہیں، لائٹ گل کرنا، میں سخت گل نہیں کردا، وہ بچہ ٹھیک نہیں میرا خیال۔ بہت شکریہ قبلہ، ادو لائٹ میں پڑھ نہیں سکتا، میں پیانا جڑا بچہ سکول چ داخل ہے وہ شکر کر تینوں ٹیچر لب گیا، شکر کر تو طالب علم ہے، اس تینوں علم عطا کرنا ہے، تو گل کیویں دی پہ کرنا ہے؟ پھر سر جی شکر کرو اسی تواڈے کول داخل ہوئے ہیں، ورنہ تو ہاں تو ماسٹر ہی کسے دا نہیں سی ہونا۔ میرا خیال وہ بھی ٹھیک نہیں۔ تے جڑا مرید پیر نو گوڈیاں نو ہتھ لا کے آکھے شکر کرو شاہ جی اسی تواڈے گوڈیاں نو ہتھ لانے، بھائی پیر نو مرید آکھے پہ شکر کرو اسی تواڈے مرید ہو گئے ہیں، ورنہ تو ہاں پیر کدا ہونا سی؟ یہ مطلب ہے وہ بھی ٹھیک نہیں۔ دو ہی مثالیں کافی نے، جڑا طالب علم ٹیچر تے احسان رکھے وہ بھی ٹھیک نہیں، تے جڑا طالب علم ٹیچر نو آکھے شکر کرو اسی داخل ہو گئے ہیں وہ بھی ٹھیک نہیں، تے جڑا مرید پیر نو آکھے شکر کرو اسی تواڈے مرید ہو گئے ہیں وہ بھی ٹھیک نہیں، تے جڑا بندہ مسلمان ہو کے نبی نو آکھے شکر کرو اسی مسلمان ہو گئے۔ بہت شکریہ قبلہ، وہ بھی ٹھیک نہیں۔ اللہ پاک نے نشاندہی کیتی ہے۔ ہن دیکھو جی ساڈے سامنے سارے مسلمان ہوئے ہیں، سانوں کی پتہ انج دے کیڑے نے؟ ہن اللہ نے تو پتہ نا، کیونکہ اللہ بندے نہیں ویندا ہے، بولو لفظ بولو، اللہ نظریے ویندا ہے۔ اللہ نے انہوں دا نظریہ ویکھیا کہ کس نظریے دے تحت مسلمان ہوئے نے۔ اللہ فرماتا ہے وہ تجھ پہ احسان جتلاتے ہیں کہ ہم مسلمان ہو گئے ہیں۔ میرے حبیب کل ان سے کہہ دے میرے حبیب ان سے کہہ دے کیا؟ لا تمنو علی اسلامکم، تمہارا اسلام پہ آ جانا محمد پہ کوئی احسان نہیں، تمہارا اسلام قبول کرنا میرے پیغمبر پر کوئی احسان نہیں، اللہ پر بھی کوئی احسان نہیں، اور اسلام پر بھی کوئی احسان نہیں، بلکہ اللہ فرماتا ہے بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان، اللہ کا تم پہ احسان ہے کہ اس نے تمہیں ایمان کی طرف ہدایت کر۔ سبحان اللہ، بڑا اچھا سماعت فرمائے۔ اللہ کا تم پر احسان ہے کہ اللہ نے تمہاری ہدایت ایمان کی طرف کر دی۔ یہ مطلب ہے اللہ دا احسان ہے، بندیاں دا احسان نہیں۔ ان کنتم صادقین، اللہ فرماتا ہے اگر سچے ہو تو ایسا نظریہ نہ رکھا کر، ہائے ہائے، اگر سچے ہو تو ایسا نظریہ نہ رکھا کرو تمہارا اللہ اور رسول پر احسان نہیں، اللہ اور رسول کا تم پر احسان ہے۔ میرا خیال ہے حضرت علی علیہ السلام دا ایک فرمان ہے، وہ ذرا دھیان نال سن لو جی، وہ فرمان میں پڑھے ہے تو تاں میں عرض کر رہا ہوں۔ کسے بندے حضرت علی علیہ السلام نے پوچھا یا علی بے غیرت کسے کہتے ہیں؟ بے غیرت، فرمایا جو احسان بھلا دے۔ سبحان اللہ، مولا تو ہمیں جزا دے دے۔ بے غیرت اسے کہتے، شکریہ، مہربان، جو احسان بھلا دے سمجھو کہ اس میں غیرت ہے ہی نہیں۔ یہ مطلب ہے جیڑا بندہ مسلمان ہو گیا ہے انہوں ممنون ہونا چاہیے پہلے مصطفیٰ دا، پھر اللہ وحدہ لا شریک دا،
کہ تساں سانو ایمان اچ قبول کیتا ہے. یہ مطلب ہے غیرت مند وہ انسان ہے جڑا اللہ دا بھی احسان سمجھے، خیر ہوئے تہاڈی، مصطفیٰ دا بھی احسان سمجھے. وہ بندے کیسے سن جڑے احسان پہ جتانے؟ اللہ فرماتا ہے اللہ وہ ہے جس نے تمہاری ہداکم للایمان، ایمان کی طرف تمہاری ہدایت کر دی. یہ مطلب ہے اللہ جنوں ایمان بکھا دے، اللہ جنوں ایمان وکھا دے انہوں ممنون ہونا چاہیے، احسان مند ہونا چاہیے. میرا خیال جڑے ایتھے بندے بیٹھے ہونا، ہن میں تہاڈے نال گل پیا کرنا، تہاڈے تے انہاں بندیاں نالوں زیادہ احسان ہے. میں پھر پیا نا انہاں بندیاں نالوں زیادہ احسان ہے. اسی تے پوری زندگی سجدے وچ سر رکھیے تے خدا دی قسم دا شکریہ ادا نہیں کر سکدے. انہاں نوں اللہ ایمان وکھایا، سانوں کلے ایمان وکھائے. کمال اے احسان والی گل. ایک ہور آیت پڑھو یا میرا خیال احسان والی ایک ہور آیت پڑھی. تہاڈا ذہن احسان تے ہے نا جی؟ اچھا جی، کچھ بندے ایسے سن جی کافران نبی پاک دعوت دیندے سن کہ آ کے میری گل سنو. وہ کافر ایک باری کہنے لگے کہ اسی سننے واسطے تیار ہاں تہاڈی گل. حضور نے فرمایا آؤ بیٹھو. انہاں آکھیا جڑے بندے تہاڈے کول بہندے نا اے انہاں کول اسی بہنا نہیں چاہتے. یہ جڑے بندے تہاڈے کول بہندے نے انہاں دا کوئی ٹائم وکھرا رکھو تو ساڈا وکھرا رکھو. اسی آؤندے ضرور ہاں، پہلے ٹائم اسی آ جائیے، یہ پچھلے ٹائم کدھروں آ جان. تو جے نہ پہلے ٹائم ہونا تو اسی پچھلے ٹائم آ جان. پیغمبر اعظم نے فرمایا بھی تانوں یہ بندے کی آندے. وہ پھر جڑا لفظ لکھیا ہے وہ بڑے کافر سن، کافراں دیاں گلاں کفر والیاں ہوندیاں. انہاں جڑی گل کیتی ہے وہ پھر میں قرآن حکیم دی سائڈ تو پڑھ دینا، جڑی شاہ عبد القادر صاحب محدث دل بھی لکھی. تانوں پتہ میں اپنے سر میں گل نہیں لیندا، جڑی کیتی ہوئے پھر وہی کرنی ہوتی. وہ ارشاد فرماندے نے کہ کافروں میں بعض سرداروں نے حضرت سے کہا کہ تمہاری بات سننے کو دل چاہتا ہے لیکن تمہارے پاس بیٹھتے ہیں رزالے. رزالے آندے نے ذلیل بندے نے. تے اے جڑے دولت مند ہوندے نا اے غریباں نوں ذلیل ہی سمجھدے. سارے اٹھاؤ یار، اے دولت مند جندے ہوندے نا جی اے غریباں نوں ذلیل ہی سمجھدے نے. پہ ذلیل جہاں بندے نے اللہ معافی دے ایتھے تہاڈے کول آ کے بیٹھ رہندے نے. انہاں فرمایا اگر کہنے لگے کہ اے بعض یہاں آ کے بیٹھ جاتے ہیں، ہم ان کے برابر نہیں بیٹھ سکتے، اسی انہاں دے برابر نہیں بیٹھ سکتے. اے غریب مسکین ساڈے کو بیٹھے ہوندے نے. تانوں پتہ ہے ایک سرکار کول پہلاں غریباں مسکین نہیں اسلام قبول کیتا سی تو وہ آکھن لگے جناب ایتھے بیٹھے ہوندے نے انہاں نال تے اساں تے کدی انہاں نوں تھلے نہیں بہایا، تساں نال بہائے نے. اساں تھلے نہیں بہایا، تساں نال بہائے نے. پیغمبر اعظم مسکرا پے تو آپ نے فرمایا کہ تہاڈا کی خیال ہے کہ میں انہاں نوں اتھوں اٹھا دیاں؟ انہاں آکھیا انہاں نوں اٹھا دیو تے اسی تہاڈی گل سننے ہیں. جہڑے ویلے انہاں آکھیا نے انہاں نوں اٹھاؤ تے اسی تہاڈی گل سننے ہیں، ادوں اللہ پاک نے یہ آیت نازل کی تھی. یہ بھی میں پڑھ دیں. بہت شکریہ. خالق کائنات نے ارشاد فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، میرے حبیب ان کو اپنی محفل سے نہ اٹھانا جو رب کو پکارتے ہیں. جو اپنے رب کو پکارتے ہیں، سبحان اللہ، جو اپنے رب کو پکارتے ہیں ان کو یہاں سے کبھی بھی نہ اٹھانا میرے حبیب، ان کو کبھی بھی نہ دتکارنا. بلکہ لفظ نے کہ ان کو مت ہانک دینا. ہانک دینا ہے کہ سوٹی لا کے اگا ہانک دینا، اگے کرو جی ڈنگر ہانکی دینے. فرمائے جی نہ کریں کہ انہوں ہانک کے باہر کٹ دینے. انہوں نے کہنے میرا حبیب یہ کون لوگ ہیں؟ بالغداوتی و عشی، یہ تو صبح کے وقت بھی مجھے پکارتے ہیں اور شام کے وقت بھی مجھے پکارتے ہیں. یہ تو صبح شام اللہ کو پکارنے والے لوگ ہیں. انہوں اپنے دربار چ نہ کرنا. یریدون وجہہ، یہ تو وہ ہیں جو ہمیشہ میری رضا چاہتے والے، یہ میری رضا چاہتے ہیں. صبح شام میرے پکارتے ہیں، مجھے ہی پکارتے ہیں. ان کو نہ نکالنا میرے حبیب. ما علیک من حسابہم من شیئن وما من حسابک علیہم من شیئن، تو ان کا حساب دینے والا نہیں اور یہ تیرا حساب دینے والے نہیں. میرا حبیب تساں اپنا حساب دینا ہے، انہاں اپنا حساب دینا ہے، تے کافراں اپنا حساب دینا ہے. انہاں نوں اتھوں نہ کڈی. کیوں؟ اگے ذرا گل ایسی ہے جی میں کمزور ہاں، مینوں ترجمہ کر لگیا ڈر پہ آندا ہے، کچھ آپ ہی سمجھ لیا جے کیونکہ گل بڑی عجیب ہے کہ اللہ پیغمبر نوں پہ آندا. انہاں نوں اتھوں نہ کڈی. اے مینوں پکاردے نے صبح شام تے انہاں لوگاں نوں کدی بھی نہ ہانکنا. انہاں دے آکھے کہ جاؤ اتھوں ٹر جاؤ، نہ انج نہ کرنا. کیوں؟ اللہ پاک نے ذرا وہ سخت لفظ نے وہ اللہ ہی کہہ سکتا ہے. تو جی اللہ نبی نال بھی گل کرے نا ایک گل ذہن چ رکھنا، یہ ساڈا نظریہ ہے. اللہ نبی نال جدوں انج دی گل کردا نا ادوں نبی نال نہیں کردا، انہاں نوں سمجھاؤਣ واسطے کردا. بہت شکریہ.
پیغمبر نال نہیں کرتا، نال دے نو سمجھان واسطے کرتا ہے۔ وہ پھر خالق کائنات نے ارشاد فرمایا، خالق فرماتا ہے فَتَتْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، جو کوئی ایسا کرے گا نا، ایسے بندوں کو اپنی محفل اور دربار سے اٹھا دے گا، وہ ظالموں میں سے ہو جائے گا۔ ہاں صدقہ جاواں، یہ مطلب ہے کہ بندہ اللہ نو پکاردا ہوئے، بندہ اللہ دی تسبیح کردا ہوئے، صبح شام اللہ دی رضا چاہتا ہوئے، پیغمبر نو حکم ہے اینو دربار چوں نہ اٹھانا، اینو دربار چوں نہ اٹھانا، اینو دربار چوں نہ اٹھانا۔ کنوں؟ جڑا اللہ نو پکاردا ہوئے، جڑا صبح شام دی تسبیح کردا ہوئے، جڑا اللہ دی رضا دا طالب ہوئے۔ تریویں گلاں قرآن نے کیتیاں نے، جڑا صبح شام اللہ نو پکاردا ہوئے، جڑا اللہ دی رضا دا طالب ہوئے، تے جڑا بندہ اللہ نو پکاردا ہے، اللہ دی رضا دا طالب ہے، صبح شام دی تسبیح کردا ہے، ایہو جے بندے نو اپنے دربار چوں نہ اٹھائیں، ورنہ جڑا انج کرے گا وہ ظالمہ چ ہو جائے گا۔ ہن سوچ جنوں اللہ دا نبی آپ اپنے دربار چ اٹھائے، پتہ لگا نہ وہ تسبیح کردا سی، سبحان اللہ، نہ وہ اللہ نو پکارن والا سی، نہ وہ اللہ دی رضا چاہن والا سی، کیونکہ اللہ نے منع کر دیتا ہے کہ میرے حبیب ایسے بندیاں نو جڑے صبح شام میری تسبیح کرتے ہیں، انہاں نو اپنے دربار چوں کدی نہ اٹھانا۔ بہت شکریہ، بڑی اچھا سنیا جی۔ پھر خالق کائنات نے فرمایا وَكَذَلِكَ فَتَّنَّا بَعْضَهُمْ بِبَعْضٍ، ہم نے تو امتحان لینے کے لیے دولت مندوں کو دولت دی ہے، ہائے ہم نے تو آزمانے کے لیے بندوں کو دولت دے رکھی ہے، اور ہم تو یہ دیکھ رہے ہیں انہاں کو دولت آئی ہے تے چھوٹے بندے نو ذلیل سمجھن لگ پین اور رذیل سمجھن لگ پین۔ میرے حبیب ہم تو یہ دیکھ رہے ہیں، ان کا امتحان لے رہے ہیں، کیا لیقولوا ہؤلاء من اللہ علیہم من بیننا، ان میں سے کون ہے جو دولت پا کے کہتا ہے کہ یہ اللہ کا احسان ہے۔ بہت شکریہ، تساں سن لے جناب احسان والی گل۔ پہلی آیت بھی میں احسان تے پڑھی، کہ دوسری گل بھی میں احسان تے پڑھی۔ اللہ فرماندہ دولت مند اور نظریہ ٹھیک کرو۔ کئی دولت مند سمجھتے ہیں اللہ ساڑھے تے اونجی راضی ہے، اور کئی غریب بھی یہی سمجھتے ہیں، وہ آندے نے یار یہ دیالی آندے نے پہنچو یہ دیالی آندے۔ کئیاں یہ ترجمہ کیتا ہے کہ اللہ بھی جتھے اگے پیسے نے اتنے ہی پیسے رکھتا ہے، جڑا اگے پیسے نے اتنے ہی پیسے رکھتا ہے۔ مثلا جڑے بندے نے بانڈ خریدے ہوں تے بندہ امریکہ ہوئے تو پیسے بجائے اس بانڈ لینے، او دا کوئی 9 کروڑ دا انعام نکلا ہوئے تو غریب کی آندے نے لیا تے اساں بھی یہ کیسی نہیں، تساں غور نہیں فرمایا، لیا تے اساں بھی ایک بانڈ ہے سی، اس غریب دا نہیں نکلیا، ساڈے کئی کام سور جانے سن، وہ جڑا اگے ہی امریکہ ہوندا ہے او دا پھر نکل پیا۔ اللہ بھی پیسے دے اتنے ہی پیسے رکھدا ہے۔ اے نظریہ ٹھیک کرو، ہائے نظریہ ٹھیک کر لو، اللہ قبروں سے بندے نکالے گا اور بندوں سے ہیں صدقے جاواں، میرا موضوع ذہن چ رکھنا، بندوں میں سے نظریہ نکالے گا۔ کوئی بندہ جڑا غریب ہے اور سمجھدا کہ میں غریب ہاں تے او بندہ امیر ہے، سمجھ امتحان چ او ہے، تو نہیں۔ تیرا امتحان آسان ہے، او دا امتحان مشکل ہے۔ اللہ فرماتا ہے ہم نے تو یہ آزمانے کے لیے پیسے دیے ہیں کہ یا میرا احسان سمجھتے ہیں یا نہیں سمجھتے۔ خدا دی قسم پیسے ایسی شے نے، پہلے زمانے چ پیو آندے سن اے میرے نے تو کی لگنا ہے، تے ہن پیو پاندے نے میرے نہیں آئی دے جے۔ تساں غور فرمایا، ہن ابے پہ آندے نے میرے نہیں جے سارے ہے دے جے۔ یہ دا مطلب ہے جدے تو بندہ انکار کر جائے اور نعمت کیسی ہو جائے۔ مولا تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ بہت شکریہ۔ اللہ فرماتا ہے ہم نے ان پر احسان کیا ہے اور دیکھتا ہوں کون میرا احسان مانتا ہے۔ تیسرا نظریہ پڑھن لگا، وہ بھی احسان والی آیت پڑھن۔ آج احسان تے گالے تے احسان تے ہی رہ گئی۔ اے میں تیسری آیت مجیدہ سورہ مبارکہ تواڈے سامنے نساء چ پڑھن لگا۔ پیغمبر اعظم نے کچھ بندے جہاد واسطے بھیجے تے نبی پاک نے تے نظریے نال بھیجے نے کہ جا کے اللہ دی راہ جہاد کر۔ تے جڑے کافر تے مشرک نے، جڑے لوگاں نو تنگ کردے نے تے بدماشی کردے نے تے لوگاں دے راہ چ کھلوندے نے تے راہ لٹدے نے، انہاں نال جا کے جہاد کر کے آؤ۔ وہ نکلے جہاد واسطے۔ تانوں پتہ ہے جہاد واسطے جڑے نکلے ہوندے نے، اور راہ چ بھی تو کوئی راہ شاہ ہوندا ہی ہے نا۔ اور راہ چ گئے تے وہ اگے ایک بندہ بھیڈاں چاردا سی، بکریاں تے گاواں، وہ بہت زیادہ وہ مال سی۔ تے جڑا مال تانوں پتہ ہوندا جدوں جہاد کریے تے جڑا مال ہتھاں ہوندا ہے وہ سارا مال غنیمت ہوندا ہے۔ وہ جڑا ٹولا ٹریا سی نا جہاد واسطے،
انہیں حساب لایا پیا گا جا کے جو کرنا ہے تے اکلا بندہ ہے تے مال بہت ہے اتنے ہی کر چھوڑ. کئی بندے میرے منہ والوں پہ بندے نے بھی گل کولوں بنا کے پہ کر دے. قرآن دے سامنے بندہ کھلوتا ہوئے تو کولوں بنائے تو لانتی ہے. اثار اٹھاؤ میرے نال میں ذمہ داری نال گل پہ کرنا. میں قرآن دی آیت پڑھن لگا مولا تانوں جزا دے وے. میں کوئی تاریخ نہیں پڑھتا پیا آیت جی سارے نزول پہ دسنا. انہیں ایک بندہ ویکھیا انہیں آخیا لو جی آ جو بندہ ہے یہ نال جہاد کر چھڑنے تے اللہ دے بندے ہو تو چیک تے کر لو انہوں بھئی بندہ مسلمان ہے کافر ہے مشرک ہے اپنا ہے بیگانہ ہے. پر انہوں دے نظریے وچ بندہ تے آئی نہیں سی. تواڈی کیا بات ہے. میں نہ انہوں دے نظریے کی سی مال غنیمت وہ پیڈاں بکریاں وڈا سارا ریوڑ سی وہ چارتا سی پیا. انہیں آ کے آلا بھی کافرہ پکا ہو جا اتھے ہی رہی جانا کتھے ہی تلواراں کڑ لو کافر تے بندیاں تلواراں کڑ لیاں ایتھوں باہر نکل مال چوں. انہوں دا مطلب سی کو لیلا نہ مر جائے. ادھر باہر نکل مال چوں. اس کی کیتا اس ایک دم کیا السلام علیکم. تساں غور فرمایا کافر تے سلام علیکم نہیں سن آندے تے نہ مشرک سلام علیکم آندے سن. جدوں سا کیا السلام علیکم دی کی پیش گئی پہ میں دساں اپنے مسلمان پراواں نوں کہ میں مسلمان جی میرے نال جہاد نہ کرو میں کافر نہیں. اس کیا السلام علیکم جویں شاعراں گلے چ یا علی پایا علی وارث تے ایتھے ایک سٹیکر یا علی دا لکھیا نال ہاتھ چ کڑی پائی انگوٹھی بھی ہے انگوٹھیاں بھی دو پائیاں. اگر شاعراں نوں غصہ آ جا بندہ انہاں دی موٹر سائیکل چاہ کے موٹر سائیکل مار دے وے اے لگن اینج ہاتھ کرن تے لگن مارن او یا علی ویکھ کے تے علی وارث ویکھ کے تے کڑی ویکھ کے اگوں آکھے یا علی بدن. بھائی بہت شکریہ. میرا خیال ہے پہ شاعراں نوں تھوڑا بہت خیال آئی. میرے نال واقعہ ہو چکا ہے. میں نواں ڈالا لیا جے لے کے نکلے ہیں تو ایک موٹر سائیکل آ کے ٹھا ہماری پیچھے بتی پن چڑی اجے لیا ہی ہے لے کے نکلے ہیں. میرے نال ایک سپاہی بھی ادو ہوندا سی گن مین ایک دتا سی ایس ایس پی نے. میں کیا وچ ہی پا لو چلو وچ موٹر سائیکل بھی وچ دھر لی تو بندہ بھی وچ پا لے. میں وچ پا میں کیا ہونے بندے کٹھیا ہو جانا تو انہیں آخنا جی غریب چھڑ دیو غریب چھڑ دیو. انہیں ادو مڑنا جدو میں بھی غریب ہو گیا. کھوتی ریڑی والے 4-4 لاکھ کا نقصان کر دیں آپ مار کے 4 تو جن آنا ہو سکنا باؤ جی غریب آدمی جان دو باؤ جی غریب آدمی جان اور باؤ اور پتا ہوں. میں کہ بچ ہی بہا لو اتنے غریب کٹھے ہو جانے سارے تو نہ مینوں بھی غریب کرنا ہے انشاءاللہ. میرے غصہ سی نا میں بچ بہا لیا. وہ بچ بہایا ہے تو اس ویکھیا اگے یا علی مد ٹنگے سی بچی یا علی مد وہ قصیدے پڑھن لگ پے. اور میں کیا کوئی آؤں بھی آئی کہ ایویں پہ کرنا اور میں قصیدہ پڑھنا انہیں صاف لیا بھی نہ چھڈنا نہیں بجائے کوئی سوال قصیدے. میں کیا شاہ جی نال ڈرائیور میرے شاہ جی میں شاہ جی ایویں پہ کرتا جے مینوں شیعہ لگتا نہیں. اور سا کیا مولوی صاحب چھڑ دیو پراں آسرا تے یا علی دا لیندا نا. چلو جہاں بھی انہوں کو ماڑا چنگا آؤں ہے وہ قصیدے دا بول سبحان سبحان اللہ. جی مولا تانوں جزائے خیر آباد رہو شاد رہو. ہو سکا جی یا علی دا آسرا پہ لیندہ چھڑو پر میں ہلا تھلے موٹر سائیکل تھلے وہ اتاری نال وقت کیتا انہوں لایا پانی شانی پیا میں گیا. یہ مطلب ہے کسے ویلے بندہ نام ہی اصلی ہوئے لیکن جدوں کسے دا آسرا لوے ادو بندے انہوں تھوڑی جی رعایت کر چھڑ. وہ بندہ جویں دا بھی ہے سی ویسے قرآن آندا ہے کہ مسلمان سی مسلمان سے اس مسلمان پر ویکھے انہوں نے صاحب لگا بھی میرے نو پلیکھا پہ لگتا ہے. وہ سا کہ السلام علیکم تے اگوں مسلمانہ تے نظریے وچ اسلام تے ہے ہی نہیں سی نا. کمال ہے یار. اور جی السلام علیکم دے وچ تے اسلام ہے نا پہ تیرے تے سلامتی ہوئے. جدو انہیں آکے نا السلام علیکم تے وچوں بندے کی کہنے لگے پیڈاں بکریاں ویکھ کے انہیں آکے السلام علیکم نہ کر کافرہ تیار ہو جا سا تینوں چھڑنا نہیں. ہو سکتا میری گھر سن لو میری پوری گھر سن لو. ہو سکتا اس کلمہ شہادت بھی پڑھے ہوئے انہاں کہنا وہ پھر جڑی اتھے گل لکھی ہے وہ میں پڑھ دوں. وہ فرماندے نے کہ حضرت کے وقت مسلمانوں کی فوج پہنچی ایک بستی میں سن دے ہو پہ
وہاں ایک مسلمان تھا. چلو موک گئی گل, میرا خیال ہے بہت شکریہ تھوڑی توجہ دا. وہاں ایک گل موک گئی, یہ مطلب تحقیق کرنے دی لوڑ نہیں. وہاں ایک مسلمان تھا, اپنے مویشی کنارے کھڑا کیے ہوئے تھے اور وہاں کھڑا تھا اور مسلمانوں سے سلام علیکم کی. لوگوں نے سمجھا کہ غرض کے لیے مسلمانی جتا رہا ہے, یعنی یہ مال بچانے واسطے مسلمان پہ بنتا ہے مسلمان نہیں. مار چھڑیا جی بندیاں, مار چھڑیا, مار کے دے ڈنگر شنگر سارے ونڈ ہی لینے سن. وہ مال غنیمت سارا بندیاں ونڈ لیا, بندہ مار چھڑیا. اتھے آیت آئیے وہ سنان لگا. تسی کھلے دل سنیا جے, ساڑھے بچوں نج کوئی نہیں سی. تسی بشک کھلے دل سنو. اللہ پاک نے ارشاد فرمایا, شکریہ قرآن حکیم کی کرا. قرآن کوئی پڑھے تو پتہ لگے نا کہ قرآن دی تاریخ کتنی سچی ہے. اللہ پاک نے قرآن چ فرمایا یا ایھا الذین آمنو. میرا خیال ہے کہ ایتھوں ہی جڑی گل شروع ہوئی ہے ایتھوں ہی پک ہو گیا. یا ایھا الذین کافروا نہیں, یا ایھا الذین آمنو, اے ایمان والو. یہ دا مطلب بندے مسلمان سن. اللہ فرما رہے اے ایمان والو, اذا ضربتم فی سبیل اللہ, جب تم اللہ کی راہ میں نکلو مارنے کے لیے یعنی جہاد کے لیے, فتبینوا, ذرا تحقیق تو کر لیا کرو. کیا بات ہے, اور ذرا تحقیق تو کر لیا کرو. ولا تقولوا لمن القا علیکم السلام, جب تم پر کوئی سلام بھیجتا ہے اور کہتا ہے السلام علیکم, لست مومنا, تم کون ہوتے ہو کہنے والے کہ تو مومن نہیں ہے. واہ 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 واہ, صدقہ جاواں. جب ایک بندے نے تم پر سلام بھیجا, جب ایک بندے نے تم پر سلام بھیج دیا, تم کون ہو اگر کہنے والے کہ لست مومنا, تمہارے پاس کیا اتھارٹی ہے کہ تم کہو کہ تم مومن نہیں. اس نے منہ سے کہا ہے نا السلام علیکم. ہاں منہ سے سننا تمہارا کام ہے, نظریے پہ نظر کرنا میرا. میں راضی ہوں, نظریے کو دیکھنا میرا کام ہے کہ اس کے نظریے میں اسلام ہے یا نہیں. جب اس نے تمہیں سلام کہا تو تم نے کہہ دیا کہ تم مومن ہی نہیں. کیوں تم نے ایسا کہا؟ اگے اللہ نے کھول کے گل رکھی. خالق فرماندہ ہے تبتغون عرض الحیات الدنیا, اللہ جانتا ہے کہ یہ سارا کام تم نے دنیا کے مال کے لیے کیا. واہ واہ, یہ سارا کام تم نے دنیا کے مال کے لیے کیا ہے. اور فرمایا فَعِنْدَ اللَّهِ مَغَانِمُ كَثِيرَةٌ, یہ جو مال غنیمت ہے اور اس کی کثرت ہے یہ تو ساری اللہ کے پاس ہے. اللہ کہیں سے بھی تمہیں مال غنیمت کی کثرت دے سکتا ہے اور تسی تحقیق تے کر کے تلوار چلاؤ. مال غنیمت تے تو انو اللہ دینا, مال غنیمت تے تو انو اللہ دینا ہے. اللہ کدھروں اور تو انو دے چھڑے گا. تو ساتھ مسلمان ہی سبا کرنے شروع کر دیتے مال غنیمت دے لالچ. اور پھر اگلی گل اللہ ہی کر سکتا ہے, اسی تے نے جوگے نہیں, ایسی تے غریب آدمی ہیں, ساڑھی تے جرت ہی نہیں. اج تو کسے کو چپیڑا کھانیاں نے مولوی کو, وہ تے اللہ کی تیاں نے تے اللہ ہی اتے بچے ہیں. انہاں سانو تو تھلے رکھ لینا سی. اللہ پاک نے ارشاد فرمایا ایڈی وڈی گل ہے کسے نو قرار نہیں آئے گا زمین تے جڑا مجلس سننا ہے. اللہ فرماندا ایک گل تے دسو. انہاں کہا کی کذالک کنتم من قبل, تم بھی تو پہلے ایسے ہی ہوتے تھے. مولا تانوں جزائے خیر عطا فرمائے. اللہ فرماندا تم بھی تو پہلے ایسے ہی ہوتے تھے اور لوگوں کا ایمان چیک کرنے والوں اور لوگوں کو بے ایمان کہنے والوں اور لوگوں کی مسلمانی پہ یقین نہ کرنے والوں, تم بھی تو پہلے ایسے ہی تھے. فمن اللہ علیکم, یہ تمہارا مسلمان ہونا یہ اللہ کا تمہارے اوپر احسان ہے. توڑے تے اللہ احسان کر چھڑے کہ تسی مسلمان ہو گئے ہو تو تسی کسے مسلمانی تے یقین ہی نہیں پکڑتے. ایک نتیجہ میں دین لگا, اے بچہ دھیان نال ویکھ لو کیونکہ جدا تو آنتو ادوا اے دے حل میرے حل نہیں. آدمو اللہ ویکھ لو, ادھر مو اے ویکھ لو جی, چل
بیٹھ بچے بیٹھ میں صرف یہ نتیجہ دے کے تے امام حسن علیہ السلام دی بارگاہ چاہوں لگا میں نظریہ پہ پڑھنا اللہ دا احسان ہے خدا دی قسم اللہ فرماندہ سا تو تے احسان کر دیتا تسی مسلمان ہو گئے ہو تے اگر تسی کسی مسلمان نو مسلمان ہی نہیں پہ سمجھ یہ دا مطلب بندے ادو بھی ہیں سن جڑے مسلمان نو مسلمان نہیں سن سمجھ دے جنہ ایران تے ٹماٹر پھیر چھڑے نے وہ مسلمان تو نہیں نا ایران نو سمجھ اور ایران دے ٹماٹران تے بندے نشے نے کہ نہیں انہاں کریٹ باہر سٹے انہاں کہا کافران دے ٹماٹر نے آسان نہیں کھانا تو چلو ٹھیک ہے تو انڈیا چو منگوا لو تو یار بھی دیں دیں واہ مسلمان انڈیا دی پتی سارے پی گئے انڈیا دے تماکو والے پان جنہ سامان ہوندہ سارا انڈیا چو ہوندہ وہ بھی سارا کھا گیا اے ہندوان دی ہر شے کھا کے تے ایران دیاں ٹماٹر نو باہر سٹنا انہوں آندے نہیں بغض علی جی سانو پوچھو میں نے ایک بندہ پوچھتا تہاڈا کی نظریہ ہے میں کہا انہوں نے کوئی اس طرح دا نظریہ ہے اسی تے اہل سنت کسائی ہوئے وہ دے عدہ بھی کھا لینے ہیں اہل حدیث کسائی ہوئے اسی کدوں والی دی ولایت چیک کرتے پھرنے ہیں باہر گوشت ٹنگیا ہوندہ لے کے آ جانے سانو پتہ ہوندہ مسلمان نے اہل حدیث بھی ہوئے کسائی اسی سمجھنے ہیں مسلمان ہیں اہل سنت بھی ہوئے اسی سمجھنے ہیں مسلمان ہیں اہل حدیث بھی ہوئے بہت شکریہ اسی سمجھنے ہیں مسلمان ہیں میں نے کہنے لگا یارہ ویسے غلط ٹھیک ہے میں کہا خدا دی قسم تیرا کی خیال ہے ایسا شیعہ کسائی بکھرے رکھے نے آخر ذبح دا معاملہ ہے ذبح دا معاملہ اور ذبح دا معاملہ ہے حلال حرام دا معاملہ ہے سانو تو اڈے حلال تے بھی یار یقین ہے اہل حدیث حلال کرے تو سانو یقین ہے دیوبندی حلال کرے تو سانو یقین ہے سنی حلال کرے بریلوی تو سانو یقین ہے اسی کوئی شیعہ بکھرے کسائی رکھے نے نہیں تو اڈے کو لے کے کھانے ہیں یا ولایت علی دا اقرار کروا کے ذبح کروانے ہیں نہیں میں نے کہنے لگا یار گل تیری ٹھیک ہے تو تسی انج کیوں نہیں سوچ دے میں کیا ساڑھے نظریے تے جی نظریے میں چیڑی پلی دی ہے ہی کوئی نہیں تو اسی کسا مسلمان دی مسلمانی تے شک کریے سانو کوئی شک نہیں انہا شک کیتا ہے جیڑی یہ نہ گل لکھی ہے اس سخت ہے میں تے یہ کیتی ہے کہ تم تو پہلے ایسے ہی تھے تو سامنے تے کلمہ پڑھ کے مسلمان ہی ہوئے ہو جیڑی یہ نہ لکھی ہے وہ ذرا سخت نے چونکہ عالم دین نے انہوں نے گل پڑھ دینا وہ ارشاد فرماندے نے کہ اس پر آیت اتری اور جو فرمایا کہ تم ایسے ہی تھے اور جو فرمایا کہ تم ایسے ہی تھے یہ فرمایا کہ تم ایسے ہی تھے انہاں جڑا نظریہ پیش کیتا ہے انہاں بمب کٹ دیتا بم نو سمجھ دیں بم نہیں پنجابی چ بم بند ہے ویسے بم ہے بم کٹ دیتی نے وہ فرماتے ہیں کہ یہ جو کہا گیا نا کہ تم پہلے بھی ایسے ہی تھے اللہ نے یہ بات جتا دی کہ تم اسلام لانے سے پہلے بھی ناحق خون بہاتے تھے مال کے لیے اسلام لانے سے پہلے بھی تم ناحق خون کر دیتے تھے مال بہانے کے لیے اور لوٹنے کے لیے اور اب تو تم پر اللہ کا احسان ہے اور مسلمان ہونے کے بعد بھی تم خون ناحق کر رہے ہو مال لوٹنے کے لیے یہ مطلب ہے کچھ لوگ اسلام لانے سے پہلے بھی لوٹتے تھے اسلام لانے کے بعد بھی لوٹتے تھے کچھ لوگ پہلے لوٹتے تھے پھر لوٹنا چھوڑ دیا وہ اچھے ایمان والے ہو گئے قرآن تے میرا ہاتھی ساڑھے بوے تے کافر لکھ جا تے پاویں میرے متھے تے لکھ جا ایک تینوں میں دس دیا جنہاں نو اصا ہاتھی مننے نا وہ اسلام تو پہلا بھی بے عیب سا اسلام تو بعد بھی بے عیب آباد کنے جی مہربان اللہم صلی علی محمد والد انس و جان کا ستارہ حسین ہے سبحان تقدیر انس و جان کا ستارہ حسین ہے بخشش کا بہترین سہارا حسین ہے
बख्शिश का बेहतरीन सहारा हुसैन है। जो भी दूर भागते हैं इमाम हुसैन से, वो कल चीख कर कहेंगे कि हमारा हुसैन। सुभान सुभान सुभान। कभी नजफ तो कभी सामरा में रहते हैं, सलाम उन पांचों शहर अज़ा में रहते हैं। अब मुफ्ती मदीने जाकर तो क्या करेगा, रसूल पाक तो अब करबला में रहते हैं। मलाइका ने अल्लाह कैमरे लगाए हुए हैं, जिस बंदे ने मौला को सलाम ना किया इनकार वलायत लिखा जाएगा। ऊंचा बोल के पंजा खोल के सखीलाल करंदर। शुक्रिया मौला तुहानू जज़ा देवे। ਇਹਦਾ मतलब है कायनात ते कोई ऐसे भी आए ने जेड़े ऐलान नबूवत तो पहले भी बेऐब सन, ऐलान नबूवत तो बाद भी बेऐब। हुण मैं वो बेऐब लोगों का जिक्र सिर्फ एक आयत जो करना चाहना। ये भी अल्लाह का एहसान है, ये भी अल्लाह का एहसान। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। मेरे अजीज दोस्तों, ये बंदे जो कसम देन लगते हैं उदों वज़ू कराते हैं, उदों बंदे पाक कराते हैं। आंदे ने कसम देनी है तो ध्यान नाल दें। जिन्हों आखी ना बच्चों की कसम खा, आंदा मेरी कसम ले लो कि कितने आगा पिछा वाधा घाटा ना हो जाए। मेरे अजीज़ दोस्तों, मेरा पैगंबर इतना बेऐब है, इतना बेऐब है कि अल्लाह ने सूरह हजर की आयत नंबर 72, आयत का नंबर ही 72 है। मेरे नबी ने अल्लाह फरमाया, मेरे हबीब ला अमरू का, ये जो कौम लूत है ना, ये अपनी मस्ती में सरगर्दान थे। हमें तेरी सारी उम्र की कसम, ए हबीब हमें तेरी सारी उम्र की कसम। तुसी अंदाज़ा लाओ, बड़े बड़े अल्लाह ने लोगों ते एहसान कीते ने, लेकिन आ जिहड़ा साडे ते एहसान कीता सू वो मैं सूरह आले इमरान चो पढ़ देना। अल्लाह फरमांदा लक़द मन, मेरे को आयतां ज़्यादा सन, टाइम ख़त्म हो गया। हज़रत यूसुफ ने बिन्यामीन नूं मिल के आख्या अल्लाह तेरा एहसान है। हज़रत मूसा अलैहिस्सलाम दे दरियाए नीर नूं पार करके आख्या अल्लाह तेरा एहसान है। अल्लाह फरमांदा मैं मूसा ते एहसान कीता, उन्होंने संदूक दे दिता बचपन च ते जवानी च वज़ीर दे दिता। ਇਹਦਾ मतलब है दो चीज़ों का अल्लाह ने एहसान किया। हज़रत मूसा ते बचपन में संदूक दे दिता, अल्लाह फरमांदा ये भी मेरा एहसान है। तो जो जवान होया मैं वज़ीर दे दिता, ये भी मेरा एहसान है। ਇਹਦਾ मतलब है नबी ते अल्लाह के दो एहसान ने। एक जो हिफाजत की लोड़ सी उदों संदूक दे दिता, तो जो मदद की लोड़ सी उदों वज़ीर दे दिता। कुरान की अजमत की कसम है, जिहड़ा संदूक हज़रत मूसा नूं दरिया दीयां लहरां तो बचांदा रहा वो एहसान है। तो जिहड़ा पूरे शिरक को अबू तालिब बचांदा, ये मुहम्मद एहसान नहीं। आबाद रहो चलो। उन्होंने अल्लाह ने संदूक दे दिता, इनू अल्लाह ने मुशरकां तो हिफाजत वास्ते अबू तालिब दे दिता। और जिहड़ा मूसा नूं वज़ीर मिलिया वो हारून है, जिहड़ा मेरे मुस्तफा नूं वज़ीर मिलिया वो अली इब्न अबी तालिब है। ता नबी फरमाया से या अली तू मुझसे वही निस्बत रखता है जो हारून को मूसा से थी। ਇਹਦਾ मतलब है ਜਿਹੜਾ नबी ते एहसान ने वो अबू तालिब ते अली ने अगो साडे नाल अल्लाह की कीता अखीर कीती सू। अल्लाह फरमांदा लक़द मन्नल्लाहु अलल मोमिनीना इज़ बासा फीहिम रसूलन मिनहुम, हमने मोमिनों पर एहसान कर दिया कि इन जैसों में मोहम्मद जैसे को भेज दिया। इतना बेऐब नबी सानू देता है, ये अल्लाह का एहसान नहीं, एहसान है। इतने बेऐब ने अल्लाह नूं मनवाण दी कोशिश की ते बंदे ना मन्ने, इतने बेऐब को ना मन्ने ते को बहस की। जदों बहस की नजरिया ज़हन च यार, नजरिया ज़हन च मेहरबानी जी, मैं 2-3 दलाइल कुरान चो दिते ने नजरिए दे। पहले मुसलमान दसे ने जेड़े एहसान जताते सन उन्हां दा नजरिया ठीक नहीं सी। दूजे बंदे जेड़े गरीबां कोल नहीं सन पैंदे, अल्लाह ने दसिया भी मैं तुहाडे ते एहसान किया, दौलत दी है, यदा मतलब दूसरा। तीसरा मैं पढ़िया बंदियां ने बंदा मार दिता मुसलमान, तो अल्लाह फरमाया मैं तुहाडे ते एहसान कर ही दिता, तो तुसीं की पे करते हो। हुण मैं वो एहसान पढ़न लगा, मेरे पैगंबर दा बहुत बड़ा साडे ते एहसान है कि साडे जैसियां नूं अल्लाह ने ऐसा बेऐब नबी दे दिता। उस बेऐब ने अल्लाह बेऐब नूं मनवाण ते बहुत ज़्यादा कोशिश की, बंदियां अगों झगड़ा किया। हुण अल्लाह ने जिहड़ा एहसान किया इस्लाम ते वो सुनो। अल्लाह फरमांदा हबीब फमन हाजक फीही मिन बादि मा जाअका मिनल इल्मी फकुल तआलू नदु अबनाना व अबनाकुम व निसाना व निसाकुम व अनफुसना व अनफुसकुम सुम्मा नब्तहिल फनजल लानतल्लाहि अलल काज़िबीन। अब बहस छोड़ दो, मुनाजरा छोड़ दो, मुज़ाकरा छोड़ दो, मुबाहिसा छोड़ दो, बस इनसे कहे तुम अपने ले आओ, हम अपने ले आओ। सुभान अल्लाह। पूरी दुनिया जानती है
پیغمبر نے گود چ امام حسین نو اٹھایا، انگلی نال امام حسن نو لایا، پیچھے جناب سیدہ نو، آخر تے حضرت علی نو، اے ہی 5 گئے نے، اجے تک تے اے ہی 5 نے، اجے تک تے اے ہی 5 نے، اگوں نصاب پہ بدلتے نے۔ میں ترلا کیتا سی شیعہ دا کہ 5ویں جماعت دی جڑی اس ویلے کتاب ہے وہ خرید کے رکھ لو، میں عرض کیتی سی قبلہ بہت شکریہ، میں آکھیا سی خرید کے رکھ لو، او دے وچ اجے اے ہی 5 لکھے جے تے سارے رضی اللہ ہی لکھے جے۔ رسول اللہ نے حضرت علی رضی اللہ عنہ کو ساتھ لیا، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ کو ساتھ لیا، امام حسین رضی اللہ عنہ کو ساتھ لیا، حضرت فاطمہ رضی اللہ عنہا کو ساتھ لیا۔ سواد بڑا ہے، تاں میں آکھا کتاب خرید کے رکھو 5ویں جماعت دی 98 روپے دی آؤندی ہے میرا خیال، 100 چو بھی 2 روپیہ کٹنے خدا دا نام، کہ تو خرید کے رکھ لو۔ 5ویں جماعت دی کتاب ہے، او دے چنا سارے جیاں نو رضی اللہ لکھے ہے، اگو قوت قہرہ ویکھو کہ اللہ انہوں نے کیتا کی، اگو ساڑی تے مندے نہیں، ساڑی تے نہیں مندے، اگو آپ ہی کی لکھیا نے، فرماندے نے سارے رضی اللہوں کو ساتھ لے کر، فاطمہ رضی اللہ، علی رضی اللہ، حسنین رضی اللہ، یہ رضی اللہ لکھا ہے، اگو نہیں لکھیا ہے، آہاں تے کوئی نہیں آکھیا۔ فرماندے نے جب ان چاروں کو لے کے نبی مدینہ سے باہر نکلے تو آسمان کی طرف منہ کر کے کہنے لگے یا اللہ یہ ہیں میرے اہل بیت۔ ہائے ہائے، تو غور فرمائے، یا اللہ یہ ہے میرے اہل بیت، یہ دا مطلب ہے یہ رضی اللہ بھی ہو جائے تو مدینہ ان کے برابر نہیں آ سکتا۔ بس تسی یہ نظریہ آج تو بعد قائم کر لو، ایک کی گل کافی۔ حضرت امام حسن دی صلح پڑھنی گے کدے نال کیتی، کیویں کیتی؟ ہن تے لوکاں بیعت لکھ چھڑی ہے، بیعت کیتی، کوئی گل نہیں، تسی بیعت لکھو، تسی صلح لکھو، جو امام حسن تے بحث کرنی ہے کرو، پہلا نظریہ ٹھیک کرو۔ ہم قبروں سے بندے نکالیں گے، بندوں سے نظریہ نکالیں گے۔ حضرات قرآن پہ میرا ہاتھ ہے، ہم تاریخ کے نظریے سے حسن کو نہیں دیکھتے، ہم قرآن کے نظریے سے حسن کو، سارے اٹھاؤ یار، ہم قرآن کے نظریے سے حسن کو دیکھتے ہیں۔ تاریخ کے اعتبار سے حسن صحابی کا بیٹا ہے، قرآن کے نظریے میں نبی کا بیٹا ہے۔ صدقہ جامع تاریخ کے نظریے میں حسن رضی اللہ کا بیٹا ہے، تاریخ کے نظریے سے امام حسن رضی اللہ، حضرت علی رضی اللہ کا بیٹا ہے۔ نبی نے کہا ابنانا، یہ جو میں لے گیا ہوں یہ دونوں میرے بیٹے ہیں۔ تاریخ کے نظریے میں حسن رضی اللہ کا بیٹا ہے، قرآن کے نظریے میں صلی اللہ کا بیٹا ہے۔ صدقہ جامع، جب تمہارے نظریے میں حسن مجتبی صلی اللہ کا بیٹا آ جائے گا نا، صلی اللہ کا بیٹا آ جائے گا، تم زندگی میں مانو گے ہی نہیں کہ یہ کیسے ہو سکتا ہے کہ کوئی رضی اللہ صلی اللہ کے بیٹے سے بیعت لے لے۔ نظریہ ٹھیک کرو، تاریخ ٹھیک ہو جائے۔ ہاں شکریہ جی قبلہ، نظریہ تو ٹھیک کرو۔ حسن بھی نبی کا بیٹا ہے، حسین بھی نبی کا بیٹا ہے۔ جنہوں جنگل چ ماریا لوگاں وہ بھی نبی دا بیٹا ہے، جنہوں مدینے زہر دیتا نے وہ بھی نبی دا بیٹا۔ نبی دا بیٹا لوکاں منیا ہوندا تے انہیں بندے ہوندے، لاہور انہیں بندے نے۔ لوکاں امام حسین نو نبی دا بیٹا منیا ہوندا تے 10 محرم نو مری جاندے۔ لوگاں دا نظریہ ٹھیک نہیں، اسی کی کریے؟ قبلہ 8 9 10 محرم دی چھٹی کٹھی ہو گئی تے مری لوگاں دیا گڈیاں پھنس گئی ہیں انجوائے کرنا دی، انہاں کے چھٹیاں آگئی نے انجوائے کر کے۔ 6 ستمبر تا تینوں پتہ ہے کہ آج کی کرنا ہے، شب برات تا تینوں پتہ چھٹی آج لائٹاں لانیاں، شب معراج دا تینوں پتہ ہے آج کی کرنا ہے، 14 اگست دا تینوں پتہ ہے سبز جھنڈے لے کے تے کاراں تے لانے نے، تینوں پتہ ہے نا ساریاں گلاں دا۔ 23 مارچ دا تینوں پتہ ہے آج کی کرنا ہے، 6 ستمبر نو شہیداں دیاں قبراں تے سلام کرنا ہے، جنہاں پاکستان واسطے شہادت دیتی ہوئے، تینوں 6 ستمبر نو تے مری یاد نہیں ہوندی، انہاں دیاں قبراں تے یار جا کے سلام کرنا ہے۔ جدن رسول دا بیڑا اجڑیا تو ادھر ہی مری جانا۔ لوکاں دا نظریہ ٹھیک نہیں، لوکاں
लसणा दा वीर कतल हो गया, नबी दा पुत्र कतल होए। तारुल कादरी साहब अजे जिंदा ने। और फरमाते हैं 10 मुहर्रम नूं उम्मे सलमा फरमांदी मैनू ख्वाब आया, और जदों नबी ख्वाब च मिले उदों शैतान नहीं हुंदा, शैतान नबी दी शक्ल च आ ही नहीं सकदा। वो फरमांदे ने उम्मे सलमा फरमांदी मैं 10 मुहर्रम दी डीगर नूं रसूल अल्लाह नूं वेख्या सारे च खा के, पैरां च नालैन कोई नहीं, अमामा गल च। मैं कहा या रसूल अल्लाह कित्थों आ रहा है? फरमाया करबला च। तुहानू मैं इंज कदी नहीं वेख्या, पैगंबर आके इंज मेरे नाल होई भी कदे नहीं, मार छड़िया ने बेजुर्मों बेगता। मेरा बेटा मैं जनाजे वास्ते 2 जुमले पढ़, बरोज़े हशर एक आवाज़ आएगी या अहलल माशर हुज़ू अबसारकुम वनक्किसू रऊसकुम हत्ता तजूज़ा फातिमा तु बिनती रसूलिल्लाह। नबी पाक ने खुतबा दिता, हशर वाले दिन एक आवाज़ आएगी, लोगों अखा बंद कर लो, अपने सर खम कर लो। कदों तक? नबी भी इंज कर जान, अखा बंद कर लेंगे। साड़ियाँ तो अखा मासूम नहीं, नबियां दियां मासूम अखा। 1,24,000 नबी होण किबला, तो ये 2,48,000 अखा बंद हो जाएगियां, तो सर खम हो जाएंगे। तो पूछणगे नबी कदों तक असां इंज रहना? अल्लाह फरमाएगा हत्ता तजूज़ा फातिमा तु बिनती रसूल, जदों तक मुहम्मद की बेटी फातिमा की सवारी नहीं गुजर जाती, सिर थले रखा जे तो अखा बंद रखे। एक बीबी सुनती सी जिवें परदादार साडे बैठे ना अंदर, उन्हें अपने शौहर नूं भेजिया, जाके कहन लगी नबी पाक नूं पुछ के आओ कि औरतां दी अखां भी बंद कराइयां जाणगी या अहलल माशर च औरतां नहीं आउंदियां? हजूर ने फरमाया हाँ औरतां दी अखां भी बंद कराइयां जाण। वो सवाल भेजिया, उस आख्या पैगंबर नूं पुछो मर्दां दा तां बीबी पाक तो पर्दा है कि वो गैर महरम ने, वो बीबी नूं वेख नहीं सकते और बीबी उन्हां ते नज़र नहीं करते, तो औरतां साड़ियां साड़ी तो सरदार ज़ादी है, साड़ी तो शाहजादी है, तो असां तो बीबी की ज़ियारत करनी है ना, साड़ी तो सरदार है, तो साड़ियाँ अखां बंद क्यों कराइयां जाणगियां? नबी पाक ने फरमाया बाद विच जन्नत च ज़ियारत होवेगी, जदों मेरी बेटी हशर च आउणा उदों तुहाड़ियां भी अखां बंद कराइयां जाणगियां। उस पुछया क्यों? नबी की दाढ़ी इन्ने आंसू डिगे ने कि दाढ़ी तो थले आंसू पे डिगते सन। उस बंदे आख्या मैं अगों सवाल नहीं करता। नबी आख्या नहीं फेर कर, उन्हें फेर किया, कहने लगा बीबियां दी अखां बंद क्यों कराइयां जाणगियां? रो के पैगंबर ने फरमाया जिहड़ी हालत च मेरी धी ने आउणा है ना, किसी औरत को बर्दाश्त नहीं होना, किवें होना? मेरे मौला फरमाते हैं मेरी धी का यह हाथ तेन पता ना, बोलो मेरे नाल इत्थे ही रहा ना, कफन च भी इत्थे, दफन वेले भी इत्थे इत्थे ही रहा। ए तुझे हाथ नूं थले हाथ दे के ना, इस हाथ नूं बीबी इस हाथ ना चुकया, इंज ही फाते टैक्सल लिखा, अलामा बशीर फाते टैक्सल फरमाते ने इस हाथ नूं थले दे के इस हाथ नूं बीबी चुकया होना, तो इन्हां दोवां हाथां विच 2 तश्त होने। मेरे लो वेखना, दोवां हाथां 2 तश्त होने, प्लेटां होणियां वड्डियां वड्डियां यानी प्लेटां। उहदे च की होना है? पैगंबर इस्लाम ने फरमाया मावां कफन चों पुत्रां दा मूँह औखा वेंदियां, जिन्हां नूं कफूर लगा हुंदा है, जिन्हां नूं खुशबू लगी हुंदी है, जिन्हां दे जख्मां ते फुੱਲ रखे हुंदे ने, जिन्हां नूं पग बद्धी हुंदी है, जिन्हां नूं करबला दा कफन पाया हुंदा है, जिन्हां दी अखां ते याकूत रखे हुंदे ने, एडा संवारिया भी होवे ते किबला माँ औखा वेंदी है। मैं इस बीबी दे हौसले तो सदके हाँ। पैगंबर फरमाते ने सज्जे हथ वाली प्लेट च हसन दे जिगर दे टुकड़े होने, खब्बे हथ वाले तश्त च हुसैन मजलूम दा सर होना। बीबी फरमाएगी सब तो पहले मैनू दस ये मेरे वड्डे ने किसी नूं की आख्या सी, मेरे छोटे ने किसी नूं की आख्या सी? हाथ में गैब चो आवाज आएगी मैनू किसी गवाह की जरूरत? आप बोलो बोलो, मैनू किसी गवाह की जरूरत नहीं, लेकिन तेरे खानदान दी कुर्बानियां नूं उजागर करने वास्ते ते मैं तुहाडे ते क्यों दरूद पढ़िया कायनात नूं दसण वास्ते। जरा गवाह लिया अपने दोवां पुत्रां दे मौके दे कतल दे गवाह। बीबी फरमाएगी कोई है कलेजा संभालना, बीबी फरमाएगी जड़ा है गवाह आ जाए, मेरा आदल दे दरबार च मुकदमा पेश हो गया। अलामा बशीर ने कलम तोड़ दिता है, फरमाते ने शाम चो एक आवाज आएगी अम्मा आवा थोड़ी आया ये आ मेरी मजलूमा बेटी, आ मेरी उम्र मुसाए बेटी। कबर कुशाई होगी, नूर दियां कनाता वेख के बीबी ज़ैनब आखणगे ये शाम है। किन्ने सुनिया शाम है? ये शाम च कनाता, शाम च अमारियां, शाम च सवारियां। फरमाया अल्लाह दा दरबार ही नाना कुर्सी ते बैठा है, नबूवत की कुर्सी ते, प्यो बैठा ही वलायत की कुर्सी ते। आदल दा दरबार लग गई,
ਭਰਾਵਾਂ ਦੇ ਕਤਲ ਦੀ ਆ ਕੇ ਗਵਾਹ ਬਣ ਕੇ ਪੇਸ਼ ਹੋ ਜਾ। ਮਾਂ ਖਲੋਤੀ ਆ ਮੁਕੱਦਮਾ ਲੈ ਕੇ। ਉਸ ਵੇਲੇ ਬੀਬੀ ਇੱਕ ਗੱਲ ਕਰੇਗੀ, ਫਰਮਾਏਗੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਕਨਾਤਾਂ ਕਿੰਨੇ ਲਵਾਈਆਂ? ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ। ਇੰਤਜ਼ਾਮ ਕਿੰਨੇ ਕੀਤਾ? ਤੁਹਾਡੇ ਨਾਨੇ ਨੇ। ਕਨਾਤਾਂ ਕਿੰਨੇ ਭੇਜੀਆਂ ਨੇ? ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਨੇ। ਬੀਬੀ ਇੱਕ ਵਾਰੀ ਆਂਸੂ ਬਹਾ ਕੇ ਫਰਮਾਣਗੇ, ਹਾਂ ਇਹ ਤੇ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਨੇ ਨਾ ਮੈਂ ज़ैनब हाँ, अल्लाह भी जानता है, मेरा नाना भी मेरा बाबा भी सारे जानते हैं, लेकिन एक बारी वापस जाओ हुराने जन्नत मेरे नाना ते बाबा नूं जाके आखो अगर तुसी नाराज़ ना होवो, हाय हाय अगर तुसी नाराज़ ना होवो ते अल्लाह राज़ी होवे ते मैं उंज ना आवां जिवें शाम गई मेरे अगे सजाद होवे नाल मुहम्मद पाक, मेरे हाथ बदे होण सकीना मेरे गले च होवे, मैं नाना तेनू दसा मैं अजरे रिसालत किवें लैंदी रही। आंसू तुहाडा आ गया, हाय भी मेरे तक पहुंच गई। हुण जनाजा मंगवावां, किधरों आना जनाजा? जनाजा किधरों आना? उधरों ठीक, इधरों ठीक। रुको रुको मैं दसना। ज़हरा दी धी नूं पुरसा देने लगा। मैं सोचना है मलका शाम तेन केड़ा केड़ा पुरसा देना, अजे तेरे निके वीर दा 40वां नहीं मुका। हाय मुंडिया बैठ थले, ओ बैठ जा, ओ बैठ जा थले, बैठ जा। अजे तेरे छोटे वीर दा 40वां नहीं मुका ते बड़े वीर दा जनाजा। बीबी मैं नमाज पढ़ना पता नहीं नाकस है कि कामिल है, मैं मान नहीं करता, मैं रोज़े रख के मजसा पढ़ना, लेकिन मैं मान नहीं करता। मैं हज किया, मैं मान नहीं करता। पता नहीं इस फरिश्ते ने हज लिखा भी है कि नहीं। खोरे हाजी अखवा अखवा के ज़ाया कर लिया, खोरे नमाजा वखा वखा के ज़ाया कर लिया, पता नहीं रोज़े 10-10 के ज़ाया कर लें। एक मेहरबानी करें, ए आंसू मेरा लिखने किधरे जरूर लिख, ये तसन्नो कोई नहीं, ये बनावट कोई नहीं। अगली मेहरबानी करिए जिन्ने बंदे शामिल होए ने साडे गवाह रहा जे साडे अमाल लिखन वाले हो फरिश्ते हो। असी 10 मुहर्रम नूं भी धीआं लैके बाहर सां, असी हसन दे जनाजे ते भी बेटियां लैके आबाद रहो। किदा जनाजा मैं दसन लगा, बस एक जुमला सुनना। ये उस बीबी नूं पुरसा जड़ियां 7 कदमां ते खलो के एक वीर नूं कुसदा वेख्या ते दूजे वीर दे मुतलक तुहानूं मैं की दसां। मेरी वड्डी मशीर है जी, मैं हर थां मिसाल देना। ओ बाबा जी अखां तो माजूर है, ओदियां अखां शुरू तो कोई नहीं, मेरे तो वड्डी है, लेकिन मैनू उस खड़ाया चुक के, वो ना मैनू जो चुक के खिलाती सी ना किबला, उदों मैनू कंडा चुप गया पैर च टुरदियां। वो मैनू एक घर लै गई, ओदी ते नज़र नहीं सी। वो कहन लगी किसी नूं पे मेरे ना वीर दा कंडा कट दे, ते वो मैनू छड्ड के उस घर ते वापस आ गई। तो फिर जो ना कंडा कढ़ लिया, सूई ना कढ़िया, एक बीबी ने फड़िया पैर, दूजी ने कढ़ दिता। फिर वो आके मैनू चुके तो मैं वो कुछड़ना चढ़ा। मैं कहा नहीं मैं तेरे को नहीं जाना, तू मैनू छड्ड के क्यों गई सा, तू मैनू किसी के घर छड्ड के क्यों गई है? हो सका वीर मेरी नज़र कोई तो जिहड़ा कंडा हुंदा है वो पैर दे विच हुंदा है, बहुत लंबी जगह ते नहीं हुंदा, नाल ही हुंदा है, लेकिन फिर भी सूई नाल फोड़ के कढ़ना पैंदा। ते जदों इन्हां सूई नाल थोड़ा जिहा उस कंडे नूं हिलाना सी ते कढ़ना सी, चुंझ सूई दी चुंझ नाल कढ़ना ते है सी ना। मैं तेरी भैन मेरे कोलों बर्दाश्त नहीं सी होना, ते मैं तैनूं छड्ड के टुर गई कि जदों कढ़ लैणगे उदों मैं लै जांगी। जदों तेरी सूई लगनी सी ते तूं हाय आखना सी, मेरा दिल डुब जाना सी। मैं गल बड़ी याद करना इमाम हसन की शहादत दे देना, मैं सोचना वो भैणां ते सूई बर्दाश्त नहीं करदियां, ये भैणां ने 70 तीर वापस किवें खिंचे है। बड़ा हौसले वाला बंदा जिहदे दिल च गल आ गई है, लेकिन वही आए नहीं निकली। तीर जिधर जाता उधर सौखा जाता, जिधरों वापस आवे उधर फेर के कटिया जाता। सदके जावा, पता नहीं मेरे मौला हसन दे जिस्म दी की हालत हुई होगी जदों भैणां ने तीर विचों आ फेर फेर के कटे रहे। ये भी उन्हां दा ही हौसला है। तुसी बस एक गल मेरे नाल रल के करो, रल के ते मैं जनाजा मंगवावां। तुहानूं पता है जनाजा अंदर हुंदा है, बंदे गली च हुंदे। बोलो ओ यार गली च हुंदे, गली वाले बंदे की आंदे ने? आंदे ने अच्छा भाई जवानों 4 बच्चे अंदर जाओ ते जनाजा चुक लो, टाइम हो गया।
وہ 4 بچے اندر جاندے نے نال ہی اندر ہوندا 2 منٹ اچ جنازہ آنا چاہیے 2 منٹ جان تے چک لین اوتھے 7 منٹ لگدے نا جدوں 7 منٹ اودوں بزرگ کوئی بوئے چ کھلو کے آندا او چکدا نہیں ایک بندہ اندروں آندا او آ کے آندا بزرگو ذرا کھلو جو پینا چکن نہیں دیندیاں پینا چکن نہیں دیندیاں اے پینا روک کے جنازے نو آندیاں نے کتھے لے چلے ہو میرے ویر دا گھر سونا بنایا جے اجڑ گیا جے میرے بابل دا بیٹا جدوں جنازہ باہر آ جاندا ہے ہاں ادوں بھیناں نو لوگ آندے نے کوئی بی بی قبرستان نہ آوے میں مگوان لگا جنازہ میں اعلان کر لگا فکر نہیں کرنی کوئی بی بی قبرستان نہ آوے بیبیاں اندر رک جاندیاں بیبیاں اندر بہندیاں نے بھین نہیں بہندی بولو بھین ایک ہوے 2 وہ دروازے نال کھلو جاندی دروازے نال کدوں تک کھلوندیاں جدوں تک 4 پائی اے صدقے جاواں ہو گئی یہ مجلس جدوں 4 پائی واپس آوندی ہے آباد رہو تانوں 4 پائی ذہن چ آ گئی ہے تاں تہاڈی آئے نکلی ہے 4 پائی واپس آوے تے بھین 4 پائی خالی نو ویکھ کے پوچھدی ہے اے میرے ویر دا گھر سونا بنایا جے نا ہاں تے تھلے گدا پایا جے نا میرے ویر دا گھر سونا بنایا عزادارو بھیناں کھلو گئیاں نے دروازے وچ حسن دا جنازہ چوک کے حسین ٹرے نے حضرت عباس ٹرے نے محمد انویہ ٹرے نے صدقے جاواں جعفر ٹرے نے عبداللہ ٹرے نے ویر لے کے جا رہے نے ہاں ایک بی بی گلی چ کھلوتی سی پوچھ دے نہیں کون ہے گلی چ فضا کھلوتی سی جدا دھیان سی اس پاسے روزہ رسول وال دھیان ادھر سی دھیان ادھر سی تے بیبیاں پیاندہ سن اماں جدوں ویر خالی 4 پائی لے کے آؤں گے ادوں سانو دسنے ایک دم حضرت فضا نے منہ تے ماتم شروع کیتا آواز آندی اماں کیوں رونی ہے اماں کیوں ماتم کرنی ہے آواز آندی ہے سارے جاندے جنازے جاندے نے واپس خالی 4 پائی آندیاں نے بی بی اگے اگے عباس نسدا ہوندا تے آواز دے کے آندا تلوار لے آؤ اینا سانو غریب سمجھے شبیر پچھو موڈے تے ہاتھ رکھیا فرمایا روک جا میں لڑنا نہیں آواز ہوندی میں نو روک لو تو اڈے اجڑن دے دن آگئے آواز ہوندی ہے بی بی 4 پائی خالی نہیں 4 پائی کیویں نے فرمایا سفید 4 پائی گئی سی واپس رنگین 4 پائی آ رہی ہے گیا سی پھولا چ جنازہ آ رہے تیرہ چ جنازہ لاہور دے مسلمانوں حسین دے ویر دا جنازہ تیرہ میں چ جنازہ ان کے ساتھ دیکھیں آگے آگے ہو کے دیکھیں گر نہ جائے آگے ہو کے دیکھیں علامہ صاحب کے ساتھ مائک لگا ہوا تھا یہاں پہ گر نہ جائے میں یہ کہہ رہا تھا آپ ساتھ چلے جاتے ہیں نا بھائی جان اب چلے جائیں ذرا اندر چلے جائیں